عزیزو اور ساتھیو اسی اس دنیا چو اگلی دنیا جدو ٹرانسفر ہونا ہے نا ایتھے والا کوئی سامان تے شے ساڈے نال اگاں کوئی نہ جانی جی کہ جانی ہے کدی وکھیا ہے میں کوئی چودھری بہت ہوئے تو آکھن میں کہ ایسی وچ رکھ چھڈو قبر ٹھڈی روشنی ہیٹر لا چھڈو ذرا گرم روشنی ایڑ تلائی بچھا چھڈو ذرا نرم روشنی انج ہوندا ہے انج ہونا ہے نرم تے سرد تے گرم ہوئے گی لیکن ان دی وجہ حضور دی غلامی تے عمل چنگے نے جدو اللہ تعالیٰ دے فرشتیاں نے سوال پوچھنا ہے نا تو انہیں جواب ٹھیک دینے تو اللہ فرمان کہ ان صدق عبدی فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ اگر میرے بندے نے جواب ٹھیک دیتے جے تو ان دے تھلے جنت دے فرش بچھا کے ان دے جنت دے لباس پہنا کے ففتحو لہو بابان الى الجنہ تے جنت دیاں کھڑکیاں اے دی قبر وچ کھول کے دی قبر نو جنت نال منسلک کر دیتا جائے تو ایسا ہوتے سکتا ہے لیکن سامان ہوتے نہیں جانے یہ اتھے ہی رہ جانے پچھلیاں دے کام ہونے پچھلیاں دے کام ہونے پچھلیاں دے اے جس بندے دے اسی ختم شریف تے بیٹھے ہاں اے انہاں بزرگاں دی ختم شریف ہے نا جنہاں دے بیٹھے دا اسی نکاح پڑھا رہے تھے نکاح پڑھا کے تے اسی فارغ ہوئے ہاں تے اے ساڑھے بھائی فوت ہو گئے لو اینی کو بندے دی گل لے بھائیا وہ دے دل چ یقیناً ارمان ہونے میں پتراں دیاں شادیاں کی دیاں میں اپنے پوترے کھڈاواں میں انہاں نوں اٹھاواں میں انہاں دے لاڈ کراں یہ ارمان ہر دادے دے دل چ ہوندے بندہ آندا میں دادا بنا میری نسل ودے تے ہے بھی چنگی گل لیکن مرضی تے میرے رب دی ہونی ہے ساڈی مرضی تے بھائیا چلدی نہ ہوئی عزیزان دی وقار حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرمان نے پل پل باغ چمن دے اندری تیال نہ رہی بنا دی اجے نہیں چڑھیا توڑ محمد تے اٹھ گئی کرلان دی